नजर जिनकी खुदा पर हो, तलातम खैज मौजू से वो घबराया नहीं करते। तौहीद की अमानत सीनों में है हमारे, आसान नहीं मिटाना नामो निशा हमारा। हजरात, अल्हम्दुलिल्लाह उलमाए कराम अपने अपने वक़्त के साथ खताबात फरमाएंगे। अहले इलाका के लिए खुशखबरी है कि शेर पाकिस्तान हजरत मौलाना मंजूर अहमद साहब वो भी तशरीफ ला रहे हैं। चंद लम्हात के बाद वो इंशाअल्लाह पंडाल में तशरीफ ले आएंगे। कायदे इनकिलाब हजरत हाफिज जाकिर रहमान सिद्दीकी साहब, सदर अहले हदीस यूथ फोर्स पाकिस्तान, वो भी इंशाअल्लाह चंद लम्हात के बाद तशरीफ ले आएंगे। खताबात का सिलसिला शुरू हुआ चाहता है। दावत खताब देता हूं शहर वजीराबाद की आन, शहर वजीराबाद की शान, मुबल्लिगे इस्लाम हजरत मौलाना हाफिज आदिल अहमद गरजाकी साहब हाफिज़हुल्लाह ताला, मरकजी रहनुमा अहले हदीस यूथ फोर्स पाकिस्तान, वो इंशाअल्लाह कुरान और सुन्नत की रोशनी में आपसे हम कलाम होंगे। हाफिज आदिल अहमद गरजाकी साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि वकफा वस्सलातु वस्सलामु अला इबादिहिल्लज़ीना इस्तफ़ा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बि शरह ली सदरी व यस्सिर ली अमरी वाहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अल्लाहुम्मा अंफ़अना बिमा अल्लमतना वअल्लिमना मा यंफ़अुना वज़िदना इल्मा। अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम व बिवजहिल
وجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الکونین والثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج دائے پروگرام جو سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے انعقاد پذیر ہے، اللہ کو خلوص سے دل نال اے دعا ہے کہ اللہ اس پروگرام دے اندر جیڑے تیری رضا دی خاطر خلوص نال شرکت کر رہے نے انہاں دا بیٹھنا، سننا اور سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے، اور کتاب و سنت دا اے وعد سن سنا کے اللہ سانو سارے نو عمل پیرا ہون دی توفیق عطا فرما۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا عنوان بڑا وسیع عنوان ہے۔ سیرت النبی دے بے شمار پہلو نے، میں تواڈی خدمت دے اندر سیرت النبی دا جو پہلو لے کے بیٹھا وہ یہ ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلے لوگانوں جس بات دی دعوت دیتی ہے، میں وہ دعوت تواڈے سامنے لے کے حاضر ہویا، اور میرے پیغمبر علیہ السلام نے سب تو پہلی دعوت لوگانوں دیتی ہے تے رب دی توحید دی دعوت دیتی ہے۔ توحید نو بیان کرنا، توحید دی طرف لوگانوں بلانا، توحید دی واز کرنا، یہ بھی میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت ہے، اور سب تو پہلی دعوت میرے پیغمبر علیہ السلام دی دعوت توحید ہے۔ حضرات، یہ توحید ایک ایسی چیز ہے کہ اگر کوئی انسان اس نو اپنا لیندے،
میرا رب انہوں دنیا آخرت دیاں کامیابیاں تے کامرانیاں عطا فرما دیندے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جدوں لوگاں نو دعوت دیتی تے فرمایا قولوا لا الہ الا اللہ، لوگو لا الہ الا اللہ کہہ دیو، ملے گا کی؟ فرمایا تفلحون، تسی کامیابی پا جاؤ گے، تملک العرب والعجم، عرب و عجم دے مالک بن جاؤ گے۔ یعنی میرے پیغمبر علیہ السلام نے سب تو پہلے جڑی دعوت دیتی ہے او دے ثمرات بھی نال بیان فرما دیتے نے کہ اگر تسی توحید نو قبول کر لو، لا الہ الا اللہ پڑھ لو اور او دے تقاضے پورے کرو تے رب تانوں کامیابیاں بھی عطا کرے گا، دنیا آخرت دی فلاح بھی عطا کرے گا، اور میرا رب تانوں عرب و عجم دیاں حکومتاں بھی عطا فرما دے گا۔ حضرات توحید دے کی ثمرات نے؟ میں قرآن دا اگر مطالعہ کراں تواڈے سامنے پیش کراں تے قرآن دے اندر اللہ نے توحید دے ایسے ایسے ثمرات بیان فرما دیتے نے۔ اب دیکھو نا، ایک سورت رب دے قرآن دی چھوٹی جی سورت ہے اور ہر مسلمان نو یاد ہے۔ دعا کرو جڑے ساڈے حکمران نے انہاں نو بھی اللہ یاد کرن دی توفیق عطا فرما دے۔ چھوٹے جا بچے کو بھی سنو تے انہوں آ جاندی ہے، پر افسوس کہ ساڈے حکمراناں نو وہ سورت نہیں ہوندی۔ سورت اخلاص کیوں جی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ سارے نو ہوندی ہے، پکی گل ہے نا۔ میں تے میڈیا والے آ کے سنن تے تسی بھی اگلیاں تا پیچھے تے پچھلیاں آگے کر چھڑو۔ سورہ اخلاص کیڑی سورت ہے؟ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ یہ دا ترجمہ کی ہے؟ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ، درود پڑھو ہاں اچھی، صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ، بے شک نہ آکھے آجے پر درود ضرور پڑھنا ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا تسی انہاں لوگاں نو کہہ دیو۔ اللہ کنہ لوگاں نو کہہ دیا، فرمایا جڑے تواڈے کولوں سوال کردے نے اے محمد اپنے رب دا نسب تے بیان کرو، ذرا دسو تواڈے رب دا نسب کی ہے؟ تواڈا رب آیا کتھوں میں؟ تواڈا رب پیدا کیویں ہویا ہے؟ تواڈے رب دی ماں باپ کون نے؟ تواڈے رب دا جد کی ہے؟ تواڈے رب دا نسب کی ہے؟ ذرا اپنے رب دا نسب تے بیان فرماؤ۔ تے اللہ فرماندے نے سونیا انہاں نو جواب دے دیو۔ اللہ کی جواب دے دیاں؟ فرمایا کہہ دیو هو اللہ احد، او کائنات دیو لوگو اللہ کلا ہی ہے، جیڑا میرا رب ہے، جیڑا میرا الہ ہے، او اللہ کلا ہی ہے۔ اللہ الصمد، فرمایا او بے نیاز ہے، کسے دا ضرورت مند نہیں، او ہر چیز تو بے نیاز ہے۔ لم یلد ولم یولد، نہ او دی کوئی اولاد ہے تے نہ ہی او دے ماں باپ نے، نہ او کسے دی اولاد ہے نہ او دی اگوں کوئی اولاد ہے۔ ولم یکن لہ کفوا احد، او دا
کوئی ہمسر بھی نہیں، او دا کوئی شریک بھی نہیں، او دیاں برابریاں کرن والا بھی کوئی نہیں، او کلا ہی ہے، ذات دے اعتبار نال بھی کلا ہی ہے، صفات دے اعتبار نال بھی کلا ہی ہے، افعال دے اعتبار نال بھی کلا ہی ہے، اوصاف دے اعتبار نال بھی کلا ہی ہے، اختیارات دے اعتبار نال بھی کلا ہی ہے، تصرفات دے اعتبار نال بھی کلا ہی ہے۔ قل هو اللہ احد، اے کائنات دیو لوگو سن لو، میرا رب ہر لحاظ نال وحدہ لا شریک ہے، او دے ماں باپ بھی کوئی نہیں، او دی اولاد بھی کوئی نہیں، او دیاں بیویاں بھی کوئی نہیں، او دے پہنا پرا بھی کوئی نہیں، او دا خاندان بھی کوئی نہیں، او دا قبیلہ بھی کوئی نہیں، او دی برادری بھی کوئی نہیں، او دی جد بھی کوئی نہیں، او دا اے نسب جڑا تساں بنایا کوئی نسب بھی نہیں، او کلائیے ہمیشہ تمہیں تے ہمیشہ رہے گا، نہ او دی کوئی ابتدا ہے نہ او دی کوئی انتہا ہے، او وحدہ لا شریک ہے، او دیاں کوئی برابریاں کرنے والا بھی نہیں۔ اے جڑی صورت ہے نا، اے دی ساری صورت دا اگر معنی ویکھیا جائے تے رب دی خالص توحید صورت وچ رب نے بیان فرمائی ہے۔ اللہ نے صورت دے اندر اپنی خالص توحید دا اعلان فرمایا ہے، اور جدوں اس توحید دا میرے رب نے اعلان کیتا ہے، یہودیاں دا بھی انکار کر دیتا، عیسائیاں دا بھی انکار کر دیتا، مشرکین مکہ دا بھی انکار کر دیتا، ساری کائنات دے مشرکاں دا انکار کر دیتا۔ آکھو گے انکار کیویں کیتا؟ یہودیاں کیا عزیر ابن اللہ، حضرت عزیر اللہ دے بیٹے نے۔ عیسائیاں دی واری آئی، چلو اللہ زندہ اور ہمیشہ زندہ رہے گا تے اللہ توانوں بھی زندہ تے سلامت رکھے۔ میری گفتگو نو سمجھن دی کوشش کرو، میں نے تواڈے نعریاں دی ضرورت نہیں، صرف تواڈی توجہ دی ضرورت ہے۔ بڑی توجہ فرمانا، اللہ دے پیغمبر علیہ السلام دے صورت اتری ہے، تمام کائنات دے مشرکاں دی نفی دے وچ کر دیتی گئی ہے۔ یہودیاں نے کیا کیا؟ یہودیاں کیا عزیر ابن اللہ، عزیر اللہ دے بیٹے نے۔ عیسائیاں دی واری آ گئی، انہاں کیا عیسیٰ ابن اللہ، عیسیٰ اللہ دے بیٹے نے۔ جدوں مشرکین مکہ دیاں واریاں آئیاں، انہاں کیا ملائکہ اللہ دیاں بیٹیاں نے، فرشتے اللہ دیاں بیٹیاں نے۔ انہاں نے یہودیاں نے عزیر علیہ السلام نو اللہ دا بیٹا بنایا، عیسائیاں نے عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا بنایا، مکے دے مشرکاں نے فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں بنا دیتا، اور انہاں نے کئی رب بنا لے، کدھرے لات نو رب بنا لیا، کدھرے منات نو الہ بنا لیا، کدھرے عزا دی پوجا شروع کر دیتی، کدھرے حبل دی پوجا شروع کر دیتی۔ میرے رب نے اس ایک صورت نو اتار کے انہاں سارے مشرکاں دی تردید کر دیتی ہے۔ فرمایا عزیر نو اللہ دا بیٹا کہنے والے ہو سن لو، لم یلد، اللہ دی کوئی اولاد نہیں جے، ولم یولد، تے رب بھی کسے دی اولاد نہیں جے۔ اور عیسائیاں نو اللہ دا بیٹا کہنے والے ہو سن لو، لم یلد، اللہ دی کوئی اولاد نہیں جے، ولم یولد، او دے کوئی ماں باپ بھی نہیں جے۔ او مشرکین مکہ نو اللہ دیاں بیٹیاں کہنے والے ہو سن لو، لم یلد ولم یولد، رب دی اولاد بھی کوئی نہیں، رب دے والدین بھی کوئی نہیں، اور رب دے نال کئیاں نو رب بنان والے ہو، اللہ دے نال کئیاں نو اللہ بنان والے ہو، کدھرے لات دی پوجا کرنے والے ہو، کدھرے منات دی پوجا کرنے والے ہو، کدھرے عزا دی پوجا کرنے والے ہو، کدھرے حبل دی پوجا کرنے والے ہو۔ تسی بھی سن لو، وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا احد، میرے رب دا کوئی برابری کرنے والا نہیں جے، میرے رب دا کوئی ہمسر نہیں جے، میرے رب دا کوئی بھی شریک نہیں جے، نہ او دی کوئی اولاد ہے، نہ او دے والدین نے، نہ او دی کوئی برابری کرنے والا ہے، نہ او دا کوئی ہمسر ہے، نہ او دا کوئی ہم پل ہے، نہ او دا کوئی معاون تے مددگار ہے۔ اللہ الصمد، او تواڈیاں مدداں تو بھی بے
نیاز ہے، تواڈے تعاون تو بھی بے نیاز ہے، تواڈیاں نصرتاں تو بھی بے نیاز ہے، تواڈیاں ہمدردیاں تو بھی بے نیاز ہے۔ اللہ احد، او ساری کائنات دے اندر کلا ہی ہے، او دے نال کوئی بھی دوسرا نہیں جے۔ آواز تھوڑی کو نہیں یار۔ ایک چھوٹی جی صورت جیڑی میں تواڈے سامنے بیان کیتی ہے، جدا مختصر معنی تے مفہوم میں تواڈے سامنے بیان کیتا ہے اور ایدا پس منظر میں تواڈے سامنے بیان کیتا ہے، اے ساری دی ساری صورت رب دی توحید اتے مبنی ہے، خالص توحید دے اندر میرے رب نے اپنی بیان فرمائی ہے۔ اور پتہ جے اس صورت دی فضیلت کنی کو ہے، اس صورت دا مقام کنا کو ہے، اس صورت دا رتبہ کنا کو ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ بھائی ناصر صاحب ایک باری نا جو کرنا جے کر لو یارا، بار بار بچ آندے نا مندے تقریر بھول چلیے۔ میرے بھائی نے نعرے مانا تے اور رکھیا ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ ہون تے نہیں نا کوئی سیٹنگ شیٹنگ ہونا ہو گئی ماشاءاللہ۔ ہون تو سب میرے وال توجہ رکھنی، تو انہوں میری طبیعت دا پتہ ہے، میں اللہ دی رضا دی خاطر، اللہ دی قسم صرف رب دی رضا دی خاطر وعظ کرنے واسطے ہونا، تبلیغ کرنے واسطے ہونا، اللہ دا قرآن سنان واسطے ہونا۔ مینوں کسے دی رضا خوشنودی نال کوئی تعلق غرض نہیں، رب راضی ہو جائے اس واسطے صرف تہاڈی توجہ چاہیے۔ اللہ تانوں جزائے خیر عطا فرما دے۔ میں پھر اپنی گل سنا لگا، میں سورہ اخلاص دا معنی مفہوم تہاڈے سامنے اختصار نال رکھ دیتا ہے۔ ان دسن لگائے دی فضیلت کنی کوئے، اے دی شان کنی کوئے، اس صورت دا مقام کننا کوئے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، جیڑا سورہ اخلاص نو ایک دفعہ پڑھ دے، میرا رب انہوں 10 پارے پڑھن دا ثواب عطا فرما دیندے نے۔ جیڑا 2 دفعہ اس سورت نو پڑھ دے، اللہ انہوں 20 پارے قرآن دے پڑھن دا ثواب تے اجر عطا فرما دیندے نے۔ جیڑا اس سورت نو 3 دفعہ پڑھ دے، میرا رب انہوں پورا قرآن پڑھن دا ثواب تے اجر عطا فرما دیندے نے۔ اینی فضیلت والی اور اینے مقام والی اے سورت ہے۔ پتا جے اینا مقام اس سورت نو کیوں ملے ہے، اینی فضیلت اس سورت نو کیوں ملی ہے کہ 3 دفعہ جیڑا بندہ اس سورت نو پڑھ لیندے، میرا رب انہوں پورا قرآن پڑھن دا اجر تے ثواب عطا فرما دیندے۔ او دی وجہ اے وے، اے دی اندر رب دی توحید دا تذکر ہے، اے دی اندر اللہ دی الوہیت دا تذکر ہے، اے دی اندر اللہ دی وحدانیت دا تذکر ہے، اے دی اندر رب دی وحدانیت دا اعلان ہے۔ لوگوں سن لو، اللہ احد، اللہ کلائی جے، الہ کلائی جے، معبود کلائی جے، حاجت روا کلائی جے، مشکل کشا کلائی جے، داتا کلائی جے، گنج بخش کلائی جے، رزق دین والا کلائی جے، عزتاں دا مالک کلائی جے، ذلتاں دا مالک کلائی جے، زندگی دا مالک کلائی جے، موت دا مالک کلائی جے، بیماریاں ہوندیاں نے کلے والو، شفاواں دین والا تے کلائی جے، اور لوگوں نفع دا مالک کلائی جے، نقصان دا مالک کلائی جے۔ اللہ احد، اللہ کلائی ہے، رب بھی ہو ہوئیے، الہ بھی ہو ہوئیے، معبود بھی ہو ہوئیے، داتا بھی ہو ہوئیے، گنج بخش بھی ہو ہوئیے، رزق دین والا بھی ہو ہوئیے، اولاداں دین والا بھی ہو ہوئیے۔ او دے تو علاوہ کائنات دے کوئی الہ کوئی نہیں، کوئی معبود کوئی نہیں، کوئی رب کوئی نہیں، کوئی عبادت دے لائق کوئی نہیں، چونکہ دے اندر رب دی خالص توحید دا بڑا جامع انداز نال تذکر ہے۔ میرے رب نو اے سورت ایڈی پیاری لگ دی ہے کہ جڑا ایک باری پڑھ دے اللہ 10 پارے پڑھن دا ثواب عطا کر دے، جڑا 3 باری پڑھ دے رب پورا قرآن پڑھن دا ثواب عطا فرما دے۔ اور اس سورت دی فضیلت کنی کو ہے، اس توحید
دی برکت دے نال اس سورت دی فضیلت کنی کو ہے میرے دے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک کیس آ جاندے کچھ لوگ آ گئے آکھن لگے اللہ دے نبی ساڈا جیڑا امام ہے اس امام نو ذرا پوچھو تے صحیح کی مسئلہ ہے فرمایا کی گل ہے اے اللہ دے نبی جیڑی بھی نماز پڑھاندے فجر دی پڑھائے مغرب دی پڑھائے عشاء دی پڑھائے جدوں اے سورہ فاتحہ پڑھن تو بعد کوئی اور سورت دی تلاوت کر لیندے اللہ دے نبی قل ہو اللہ نال ضرور پڑھ دے فجر دے اندر بھی قل ہو اللہ ضرور پڑھ دے عصر مغرب دے اندر بھی قل ہو اللہ ضرور پڑھ دے عشاء دے اندر بھی قل ہو اللہ ضرور پڑھ دے پاویں جتھوں مرضی قرآن دی تلاوت کرے سونیا نال انہیں سورہ اخلاص ضرور پڑھنی ہوندی ہے اللہ دے نبی انہوں پوچھو اے کیوں اس طرح کر دے آپ فرماندے نے تسی پوچھو ہاں کیوں کر دے اے آن والے آ گئے آکھن لگے دسنا تو ہر رکعت دے اندر ہر نماز دی ہر رکعت دے اندر نال سورہ اخلاص کیوں پڑھنا ہے ہم دے چونکہ اے دے اندر اللہ دی توحید دا تذکر ہے اے دے اندر اللہ دی صفتاں دا تذکر ہے اے دے اندر اللہ دی وحدانیت دا تذکر ہے اے دے اندر رب دی الوہیت دا تذکر ہے مینوں رب دی توحید نال بڑا پیار ہے اب مینوں اللہ دی الوہیت نال بڑی محبت ہے میں تے رب دی توحید دی محبت دی وجہ تو بار بار سورت نو پڑھنا وا اے آ گئے میرے پیغمبر علیہ السلام کول آندے نے سونیا اونے تے آ کے جواب دیتا ہے میرے پیغمبر فرماندے نے جاؤ انہوں دس دیو جی وہ سورہ اخلاص نال رب دی توحید دی وجہ تو محبت کر دے اللہ عرشاں تے بیٹھا او دے نال محبت کر دے اے ایسی صورت ہے کہ میرا رب اپنے بندے نال محبت کر دے جیڑا بندہ سورہ اخلاص نال محبت کر دے اور پتا جے اے رب دا بندے نال محبت کرن دا سبب کی ہے بندے دا رب دی توحید نال پیار کرنا اور اس صورت میں چونکہ رب دی توحید ہے اے صورت بندے تے رب دے درمیان محبت دا ایک جناب رشتہ جوڑ دیئے محبت قائم کر دیئے بندے دی رب نال رب دی بندے نال محبت دا تسلسل قائم کر دیئے تے سورہ اخلاص کر دیئے اور میں دسنا یہ جانا رب نو توحید ایڈی پیاری ہے اپنی توحید ایڈی پیاری ہے جیڑا اللہ دی توحید نال پیار کر دے میرے پیغمبر فرماندے نے عرش والا رب او دے نال پیار کر دے اللہ سانو بھی اپنی توحید نال پیار کرن دی توفیق عطا فرمائے کج کے کہو آمین اللہ تے جننے بیٹھے نے ساریاں صحیح معنی وچ توحید والا بنا دے آؤ سنو رب نو توحید نال کننا کو پیار ہے اللہ نو اپنی توحید کنی کو پیاری لگ دی ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی دے اندر بیٹھے نے تے ایک میرے پیغمبر دا صحابی اللہ کو دعا پہ کرتے نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ رب کو دعا پہ کرتے نے تے دعا دے لفظ کی نے لفظاں تے ذرا غور کرے آجے لفظ اے پڑھتے نے اللہم انی اسألک بأنک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ایک دعا پڑھ دے پیا میرے پیغمبر دا صحابی اور اس دعا دا ترجمہ سن لو میں نال نال معنی بھی سمجھا دیا خالی عبارتاں نہیں سناواں گا معنی اس واسطے سمجھاواں شاید کسی نو پڑھن دی توفیق مل جائے میرے پیغمبر دا صحابی دعا کر دے ہم دے انج ہاتھ چکے نے رب اگے ہم دے اللہ انی اسالکا عرشاں والیا میں تیرے کولوں سوال کرنا عرشاں والیا میں تیرے کولوں منگنا اللہم انی اسالکا اللہ میں تیرے کولوں سوال کرنا بِأَنَّكَ أَنْتَ اللَّهُ اللہ اس واسطے نال سوال کرنا کہ تو اللہ ہے لا الہ الا انت عرشاں والیا تیرے کو سوا کوئی معبود نہیں
الذی لم یلد ولم یولد، اللہ تو کلا ہے، اللہ تو بے نیاز ہے، لم یلد ولم یولد، تو ایسے ہیں کہ جدی اولاد بھی کوئی نہیں، اللہ تیرا ماں باپ بھی کوئی نہیں، ولم یکن لہ کفوا احد، اللہ تیریاں برابریاں کرنے والا بھی کوئی نہیں، اللہ تیرا ہمسر بھی کوئی نہیں۔ اے لفظ پڑھ کے میرے نبی دا صحابی دعا پہ کرتے ہیں کہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، او میرے صحابہ، آج جڑا میرا ساتھی میرا صحابی اے لفظ پڑھ کے اللہ کو دعا پیا کر دے، اینو جا کے میرا پیغام پہنچا دیو۔ اللہ دے نبی کی پیغام پہنچائیے، فرمایا تو ایسے کلمے پڑھے نے کہ جنہ کلمیاں دی برکت نال ہن تو جو منگدا جائے گا میرا رب تینوں عطا کردا جائے گا۔ ایسے کلمے تو پڑھے نے جو تو رب کو سوال کرے گا میرا رب تینوں عطا فرماوے گا۔ اور لوگوں، میرے پیغمبر علیہ السلام نے آدم قرار دیتا ہے، میرے پیغمبر علیہ السلام نے انہاں کلمیاں نو اسم آدم قرار دیتا ہے۔ اسم آدم کی ہے؟ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اسم آدم پڑھ کے اللہ کو دعا کر دے اللہ دی دعا ضرور قبول فرماندے نے۔ تے اسم آدم میرے نبی نے دو دسے نے، ایک اسم آدم ہے کیڑا جیڑا تواڈے سامنے میں پڑھے ہے، اللہم انی اسالکا بانک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ایک اسم آدم دے، اللہم انی اسالکا بانک انت اللہ لا الہ الا انت الحنان المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم اللہم انی اسالکا۔ میرے پیغمبر فرماندے نے آپ تو اسم اعظم دے جیڑا انہاں اسم اعظم نو پڑھ کے اللہ کو دعا منگے گا اللہ اودیاں دعاواں قبول فرما لوے گا۔ میرے پیغمبر فرماندے نے دو اسم اعظم اور بھی نے، او کیڑے نے؟ قرآن دی آیتاں نے دو، ایک سورہ بقرہ دی آیت نمبر 163 جے، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ ایک سورہ آل عمران دیاں پہلیاں آیتاں، الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا انہاں اسم آزمہ نو پڑھ کے اللہ کو دعا کر دے میرا رب او دی دعا نو ضرور قبول فرماندے۔ او تلواڑے والیو میں دسنا کی چاہنا اے کلمے رب نو ایڈے پسند کیوں نے کہ جیڑا انہاں کلمیاں نو پڑھ کے رب کو دعا کر دے اللہ مستجاب فرما لیندے نے، رب قبول کر لیندے نے۔ وجہ کی ہے کیونکہ انہاں سارے کلمیاں دے اندر رب دی توحید دا ذکر ہے۔ کادا ذکر ہے؟ اچھی بولو، رب دی توحید دا ذکر ہے۔ اللہ نو اپنی توحید ایڈی پیاری لگتی ہے جیڑا رب دی توحید دا واسطہ پا کے رب کو سوال کر دے اللہ دی ضرور مدد فرماندے نے، رب دی دعا قبول فرما لیندے نے۔ حالے بھی جے نہیں سمجھے آؤ میں دساں رب نو توحید کنی کو پیاری لگتی ہے۔ اب دیکھو نا، ایک سورہ مجادلہ ہے، سورہ حشر ہے 28 پارے دے اندر، او دے آخر تے آیتاں میں 3 هو اللہ الذی لا الہ الا ہو۔ دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، شیر آیا، شیر آیا۔ مولانا منظور صاحب، شیر بابر علامہ منظور احمد صاحب، شیر بابر علامہ منظور احمد صاحب۔
شیر پنجاب حضرت مولانا منصور احمد صاحب حافظہ اللہ تشریف لائے نے تواڈے سامنے تشریف فرما نظر آؤندے جناب سارے لو ہن تھوڑی جی گل میری سن لو تو پھر انشاءاللہ میں اجازت چاہاں گا میں گل کی کر رہا کہ سورہ حشر دیاں آخری آیتاں دعا کرو اللہ سانو سارے یاد کرن دی توفیق عطا فرمائے کیڑیاں آیتاں نے میرے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ان آیتاں دی فضیلت جڑی بیان کیتی نا توجہ رکھنا آیتاں کیڑیاں نے واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المؤمن المہیمن العزیز الجبار الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم آخری تین آیتاں نے نا اینا تے اندر بھی رب دی توحید کا تذکر ہے آکھو گے کہ میں رب اندر هو اللہ الذی لا الہ الا ہو اللہ او ذات ہے جدے تو علاوہ کائنات دے اندر کوئی الہ تے معبود نہیں هو الرحمن الرحیم اور رحمان بھی ہے تے رحیم بھی ہے هو اللہ الذی لا الہ الا ہو اللہ وہ ذات ہے جدے تو علاوہ کائنات دے اندر کوئی الہ تے معبود نہیں المالک القدوس اور بادشاہ بھی ہے پاک بھی ہے السلام بھی ہے المؤمن بھی ہے المہیمن بھی ہے العزیز بھی ہے الجبار بھی ہے المتکبر بھی ہے الخالق بھی ہے الباری بھی ہے المصور بھی ہے اور لوگوں اے دے اندر میرے رب دی توحید دے تذکرے نے میرے رب دیاں صفتاں دے تذکرے نے میرے اللہ دے اوصاف دے تذکرے نے تے میرے پیغمبر علیہ السلام کی فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز تو بعد 3 دفعہ پڑھے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم پھر ایک دفعہ 3 آیتاں پڑھ لوے هو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم جیڑا بندہ فجر تو بعد 3 دفعہ تعوذ پڑھ دے ایک باری اے آیتاں پڑھ لیندا ہے میرے پیغمبر فرماندے نے اللہ او دے واسطے 70,000 فرشتے نو مقرر فرما دیندے نے کنے ہزار فرشتے نو کی کرتے نے فرشتے اور جیڑے کم تو پیراں فقیراں کولو کرواندا پھرنے ایمان لٹانے عزت لٹانے پیسہ لٹانے اے جی میں ملتان جا رہا ہاں
کی کرن دعا کروان میں جناب حجرہ شاہ مقیم جا رہا کی کرن دعا کروان میں لاہور جا رہا دعا کروان میں گجرات جا رہا دعا کروان میں کشمیر جا رہا دعا کروان اور تو اینا لوگاں کو دعاواں کروان دا پھرنا ہے جنہ دیاں تہارتاں تے پاکیزگیاں دا گارنٹیاں کوئی نہیں ہو جنہ دے پاک ہون دی گارنٹی کائنات دے اندر کوئی نہیں ہو او میرا رب تینوں کر بیٹھیاں 70,000 فرشتے دیاں دعاواں دے گا پر شرط دے کہ تو اللہ دی توحید دا دامن پکڑ لے رب دی توحید دا دامن پکڑ لے رب دے فرشتے تیرے لئے دعاواں بھی کرن گے اللہ دے فرشتے تیری حفاظت بھی کرن گے جیڑا فجر وقت پڑھ دے شام تک 70,000 فرشتے مقرر ہو جاندے نے جیڑا مغرب وقت پڑھ دے سویر تک 70,000 فرشتے مقرر ہو جاندے نے وہ اے دی بھی فضیلت نہیں کیوں ہے کیونکہ دے اندر اللہ دی توحید دا تذکر ہے رب دی وحدانیت دا تذکر ہے اللہ دی الوہیت دا تذکر ہے اللہ دیاں صفتاں دا تذکر ہے رب دے اوصاف دا تذکر ہے حالے بھی نہیں سمجھے آؤ میں کو اور مقام سنا دیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے ایک صحابی نو پوچھدے نے آپ فرماندے نے دسنا قرآن وچ ساریاں آیتاں تو بڑی آیت کیڑی ہے ساریاں آیتاں تو بڑی آیت کیڑی ہے ساریاں آیتاں تو بڑی عظمت والی آیت کیڑی ہے تے میرے پیغمبر دا صحابی بول دے ہم دا سونیا او آیت آیت الکرسی ہے کیڑی آیت ہے اور سارے بولو آیت جیڑی تواڈے وچوں اکثر نہیں ہوندی ہو اے مولوی جی راتی بڑا ڈر ہوندا بڑیاں شیواں ستاندیاں نے میں کہ آیت الکرسی پڑھنا ہے ہم دے مولوی جو تے یاد ہی نہیں میں کیا ساڑھے دے نکے نکے بالا نو بھی یاد ہے آندھا آسا قرآن نہیں نہ پڑھیا جمعہ کنہ دے کر آئے ہائے ہائے تے آندھی کی نہیں آیت الکرسی نہیں فرمایا 10 سور تھاریاں آیتاں میں تو سب تو بڑی آیت کیڑی ہے عظمت دے اعتبار نال شان دے اعتبار نال مقام دے اعتبار نال حجم دے اعتبار نال سورت بقرہ دے آخری رکوع تو پہلے رکوع دے وچ جڑی آیت ہے نا جنوں آیت تداین آکھیا جاندا ہے جدے اندر قرض دے مسئلے رب نے بیان کیتے نے ادھار دے مسئلے رب نے بیان کیتے نے حجم دے اعتبار نال او آیت ساری آیتاں تو بڑی ہے پر عظمت دے اعتبار نال شان دے اعتبار نال مقام دے اعتبار نال سب تو بڑی قرآن دے اندر آیت ہے آیت الکرسی ہے میرے پیغمبر علیہ السلام نے دے سینے دے ہاتھ ماریا فرمایا تینوں اللہ علم مبارک کرے اللہ دے نبی نے آیت الکرسی نو سب تو بڑی آیت قرار دیتا ہے قرآن دیاں ساریاں آیتاں جو اور پتا جے کیوں اینو ایڈی عظمت کیوں ملی ہے اس آیت نو اینی شان کیوں ملی ہے اس آیت نو اینا مقام کیوں ملی ہے اس آیت نو اینا رتبہ کیوں ملی ہے کیونکہ اے دے اندر بھی رب دی توحید دا تذکر ہے آکھو گے کیویں کر کے اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم اے ایسی آیت ہے اللہ دی قسم انو اگر پڑھیا جائے سمجھیا جائے اس آیت نے حقیقی الہ تے باطل الہاں وچ کند مار چھڑی ہے حد فاصل مقرر کر چھڑی ہے آکھو گے کیویں اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم
اصل باطل الہاں دے اندر اور حقیقی الہ وچ کیویں مقرر کیتی ہے؟ اے تے ایک ایک لفظ وچ دیواراں وج گئیاں جے آکھو گے کیویں؟ ا ویکھو رب کی حمد ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم، اللہ اوے الہ اوے عبادت دے لائق اوے جدے تو سوا کائنات دے اندر کوئی الہ کوئی نہیں۔ اور یہ صفتاں کی نے؟ فرمایا الحی القیوم، او ہمیشہ تو زندہ ہے، ہمیشہ تو قائم ہے، اور آپ بھی زندہ ہے، ساری کائنات نو بھی زندگیاں دین والے، آپ بھی قائم ہے، ساری کائنات نو بھی قائم رکھیا ہویا سو۔ پتہ لگا حقیقی الہ ہوے جڑا ہمیشہ تو زندہ ہے، ہمیشہ زندہ رہے گا۔ جڑا مر جائے او بولو الہ ہو سکدا؟ ذرا گونج پہ جائے او بولو الہ ہو سکدا؟ جدی قبر بن جائے بولو او عبادت دے لائق ہو سکدا؟ نہیں جے ہو سکدا۔ اگے چلو، رب کہندا لا تأخذہ سنۃ ولا نوم، حقیقی الہ ہوے جنوں موت انہاں تے دور دی گل ہے، انہوں تے اونگ بھی نہیں ہوندی، انہوں تے نیند بھی نہیں ہوندی، تے جیڑا راتی سو جائے بولو او الہ ہو سکدا؟ جیڑا دوپہری کیلولا کرن لگ پوے بولو او الہ ہو سکدا؟ ہن حضرت صاحب دا دروازہ بند ہو گیا ہے، ہن نہیں مل سکدے۔ اے جی کیوں نہیں مل سکدے؟ اس واسطے کہ ہن انہاں دے آرام دا ٹائم ہے، ہن نہیں ملاقات ہو سکدی۔ اے جی کیوں نہیں ہو سکدی؟ ہن انہاں دے کیلولے دا ٹائم ہے، ہن نہیں مل سکدے۔ اے جی کیوں نہیں مل سکدے؟ اے ہن انہاں نے آرام کرنا ہے، جھٹ انہاں نے سونا ہے، سویر دے ملن دے سن، ہن نہیں مل سکدے۔ پر جیڑا عرشاں والا حقیقی الہ ہے او اندے صبح دوپہری آ راتی آ کسے ویلے بھی آ کسے حالت دے اندر بھی آ، جدوں بھی آئیں گا رب نو جاگدا ہی پائیں گا، جدوں بھی آئیں گا رب نو اپنے ول متوجہ ہی پائیں گا۔ لا تأخذہ سنۃ ولا نوم، او کون الہ لہ ما فی السماوات وما فی الارض، انہوں ساری کائنات دیاں ملکیتاں لین واسطے پٹواری کو نہیں جانا پیندا، جڑا ساری کائنات دا حاکم مطلق ہے، ساری کائنات دا مالک ہے، مشرق دا بھی مالک ہے، مغرب دا بھی مالک ہے، شمال دا بھی مالک ہے، جنوب دا بھی مالک ہے، خشکی دا بھی مالک ہے، سمندر دا بھی مالک ہے، زمین دا بھی مالک ہے، آسمان دا بھی مالک ہے، زمین دیاں تہماں وچ جو کچھ ہے او دا بھی مالک ہے، آسمان دیاں بلندیاں تے جو کچھ ہے او دا بھی مالک ہے، ساری کائنات دا مالک ہے۔ نہ انہوں کسے پٹواری دی ضرورت ہے، نہ فرد بنوان دی ضرورت ہے، نہ رجسٹری کروان دی ضرورت ہے۔ او دے تو علاوہ جننے بھی لوگاں الہ بنوائے نے انہاں 5 مرلے دی تھاں بھی لینی ہوئے تے پہنا رجسٹری کروانی پہنی ہے۔ حقیقی الہ اور باطل الہاں میں جو فرق کر دیتا ہے سائد نے، او بغیر کسے دے ضرورتوں، بغیر کسے دی حاجتوں ساری کائنات دا مالک ہے۔ او دے تو علاوہ جننے بھی لوگاں بنائے نے سارے محتاج نے، کوئی پٹواری دا محتاج ہے، کوئی جج دا محتاج ہے، کوئی وکیل دا محتاج ہے، کوئی کچہریاں دا محتاج ہے۔ اور 2 مرلے دا تھاں بھی اپنے نا اپنی مرضی نال نہیں کروا سکدا۔ آگے چل میں فرق دساں، رب نے فرق کی قائم کر چھڑیا اس آیت دے اندر، فرمایا من ذلذی، اور سمجھ لو آیت الکرسی سمجھ لو، اہل حدیثوں تسی بھی سمجھ لو، من ذلذی یشفع عندہ الا باذنہ۔ بڑا ہی افسوس ہوندہ ہے
دوجیاں تے افسوس جڑا ہونا ہی ہے. اہل حدیثاں تے بھی بڑا افسوس ہوندا ہے کہ آیت الکرسی تے ہوندیاں بھی توید بننی لئی پھرن, آیت الکرسی تے ہوندیاں بھی دھاگے بنواندے پھرن, آیت الکرسی تے ہوندیاں بھی اے پیراں فقیراں کولوں جناب جا جا کے توید لیندے پھرن, مولویاں کولوں توید لیندے پھرن. کوئی باں تے بندا ہے, کوئی ٹھڈ تے بندا ہے, کوئی گل وچ پاندا ہے, کوئی چمڑے چ مڈاندا ہے, کوئی چاندی چ مڈاندا ہے. اللہ کولوں دعا کرو اللہ انہاں نوں بھی صحیح معنی دے توحید پرست بنا چھڑے. اوے آمین تے کہہ چھڑو. اور جیڑا تویزاں تاکیاں دی پوجا کرنے والے اور رب دا پجاری نہیں دے ہو سکتا. جیڑا رب دا پجاری ہے انہوں نہ تویزاں دی ضرورت ہے نہ تاکیاں دی ضرورت ہے, انہوں اللہ دا قرآن ہی کافی ہے, انہوں میرے پیغمبر دی تعلیمات ہی کافی نے. بھئی آپ دیکھو نا آیت الکرسی جے من الذی یشفع عنده الا باذنہ. اور دیکھو حقیقی الہ اور باطل الہ کے اندر فرق کی ہے. حقیقی الہ کون ہے؟ جدی اجازت تو بغیر کائنات وچوں کوئی بھی او دے سامنے لب ہلا سکدا, کوئی بھی حتیٰ کہ اللہ دے نبی بھی اللہ دے ولی بھی. تسی آکھو جے نبی بھی, میں کہنا نبیاں دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی رب دی اجازت تے رب دے حکم تو بغیر رب دے سامنے سفارش نہیں کر سکیں گے. آنکھوں کے دلیل پیش کر, وہ بڑی مشہور روایتیں سندے رہندے ہو. میرے پیغمبر فرماندے نے میں اللہ دے سامنے اللہ دے عرش دے تھلے جا کے 7 دن تے 7 راتاں اینا وقت میں رب دے سامنے سجدے پہ آ رہاں گا. پھر اللہ آخر فرمان گے یا محمد ارفع راسک سل توتا واشفع تشفع. اے میرے محمد سر چک لو, تسی مانگ دے جاؤ میں عطا کرتا جاواں گا, تسی شفاعتاں کر دے جاؤ میں قبول کرتا جاواں گا. میرے پیغمبر اونی دیر تک رب دے سامنے شفاعت نہیں کریں گے جب تک اللہ میرے پیغمبر نو آکھے گا نہیں من الذی یشفع عنده الا باذنہ. حقیقی الہ ہوے جدے اجازت تو بغیر کوئی لب نہ ہلا سکے. اور باطل الہاں دا حال کیے انہاں دیاں اپنیاں اولاداں انہاں دے کہنے وچ نہیں. اونج تے اے بڑی کرنی والے نے سارے لوکاں دے مسئلے حل کر دینے. تے حضرت جی تہاڈا منڈا کیوں ایڈا بے ادب ہے؟ اے لاڈاں وچ بے ادب ہو گیا, اینوں تے ٹھیک نہیں کردے تسی. تہاڈی بیٹی جیڑی اے بے اولاد ہے اینوں اولاد کیوں نہیں دیندے؟ وہ دا اختیار اپنی اولاد تے نہیں. تے جیڑا حقیقی علاوہ ساری کائنات دا مختار کل, وہ علا کل شیء قدیر ہے, جو چاہے کر کے دکھا دے. من الذی یشفع عنده الا باذنہ. اگے کی رب نے آکھیا توجہ ہے جے نا, بوئے آل جڑا ویندر نا نا ویکھو کدی میرے آل ویکھی آؤ نا. یعلم ما بین ایدیہم. میں تو اڈا ہون تک کوئی منٹ ضائع تو نہیں کیتا, پر تساں میرے بڑے ضائع کیتے. کدی اٹھ پیندے ہو, کدی بیٹھ جاندے ہو, کدی اتل ویندے ہو, کدی اتل ویندے ہو. توجہ فرماؤ, فرمایا یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء. حقیقی الہ جے جدا علم اتنا وسیع ہے ساری کائنات مل جائے اللہ دے علم دا احاطہ نہیں جے کر سکتی, رب دے علم نو گھیر نہیں جے سکتی. رب دا علم ساری کائنات تو وسیع جے, او دی کوئی حد ہی کوئی نہیں جے. اللہ دا علم غیر محدود جے, اللہ دے علم دی کوئی حد نہیں جے. اللہ تیریاں صفتاں نے فرمایا ولا یعودہ حفظہما. ساری کائنات دی حفاظت کر رہے ہیں. آج تک انہوں انہاں دوہاں دی حفاظت نے تھکایا, آسمانہ دی حفاظت نے رب نو تھکایا نہیں, زمینہ دی حفاظت نے رب نو تھکایا نہیں. پتہ لگا جیڑا حقیقی الہ ہے او تھکدا نہیں, تے جیڑا تھک جائے او الہ ہو سکدا نہیں. ولا یعودہ حفظہما.
نہ آسمان دی حفاظت نے رب نو تھکایا ہے، نہ زمین دی حفاظت نے رب نو تھکایا ہے۔ الہ نو کہندے نے جڑا تھکدا نہیں، جڑا تھک جائے او الہ ہو سکتا نہیں۔ اللہ پھر تیریاں شاناں کی نے؟ فرمایا وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، او بلند بھی ہے، عظمتاں والا بھی ہے، بلند و بالا بھی ہے، عظمتاں والا بھی ہے۔ اے جے آیت الکرسی جیڑی قرآن دیاں 100 آیتاں وچوں سب تو عظیم آیت ہے، اور اے دی فضیلت کی ہے؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا موحد مسلمان، متبع سنت مسلمان فرض نماز پڑھن تو بعد آیت الکرسی پڑھ لیندا ہے، او دے تے جنت دے درمیان ایک موت دا فرق ہے۔ ادھروں اکھاں بند ہوندیاں نے، ادھروں رب جنت دا داخلہ عطا فرما دیندا ہے۔ اس آیت دی بھی اتنی فضیلت ہے، کیوں؟ اے دے اندر بھی کی ہے رب دی توحید، کمال کر چھڑی اللہ نے توحید دی دے اندر۔ اور لوگوں رب دی توحید دی ثمرات نو پہچانو، برکات نو پہچانو، توحید دی عظمت نو پہچانو، توحید دی شان نو پہچانو۔ کنی کوئے اللہ اللہ حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ، اور طویلاں تو غصہ کر گئے ہو، جو مرضی کرو، اسی جیڑی گل صحیح ہے کردے رہاں گے، غلط دی تردید انشاءاللہ کردے رہاں گے۔ اے اہل حدیث دا تو امتیاز ہے، پاویں اپنے گھر وچ ہووے جیڑی چیز غلط ہے او دے تے کمپرومائز کرنا نہیں۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ گھر وچ آئے، بخاری دی روایت ہے، گھر وچ آئے تے بیوی نے گل دے اندر دھاگا پایا ہے، گنڈا وجیاں نے دھاگے تے گل وچ دھاگا پایا، آوندیا سار پوچھیا نہیں کتھوں لے آئی، کادے واسطے لے آئی، کادے تو بنیا ہی، کادے تو پایا ہی، کوئی گل نہیں پوچھی۔ گھر وچ آئے ویکھیا بیوی دے گل وچ دھاگا پیا، پھڑ کے کھچ ماری تروڑ کے سٹ دیتا۔ بیوی کہن لگی حضور گل اے وے میریاں اکھاں خراب سن، میں فلانے کولوں دم کروا کے لے آندا سی۔ فرمایا سن میں آمنہ دے لال محمد رسول اللہ کولوں سنیا سی صلی اللہ علیہ وسلم جیڑا دھاگے دم کرا کے گنڈا مروا کے گل وچ پاندا ہے، اس طرح دے کم کردا ہے، اگر وہ اسے حالت تے مر جائے جہالت دی موت مرے گا۔ اس واسطے جڑی توحید ہے کھڑی ہے، اور رب دی توحید نو دھاگیاں دی ضرورت نہیں، رب دی توحید نو تویزاں دی ضرورت نہیں، رب دی توحید نو انہاں چیزاں دی ضرورت نہیں۔ ایتھے صرف ہاتھ اٹھا لے، رب کو دعا کر، اللہ ہر بیماری تو شفا عطا فرمائے گا۔ پڑھ کے رب دا قرآن دم کر، اللہ شفا عطا فرمائے گا۔ اور میرے نبی نے سورت فاتحہ نو ساریاں بیماریاں دا علاج نہیں آکھیا، تے فاتحہ دے ہوندیاں تے تویزاں دی لوڑ کی پہ گئی؟ او توحید پرستا، کیا میرے نبی نے آخری دو کل معوذتین نہیں آکھے؟ جیڑا انہاں نو پڑھ لیندے رب دی پناہ وچ آ جاندے، انہاں دوواں دے ہوندیاں تے دھاگیاں دی لوڑ کی پہ گئی؟ اللہ سانو بھی صحیح معنی وچ موحد بنا دے۔ آؤ سناؤ رب دی توحید دا تقاضا کیے، اللہ دا قرآن علم میں حدیث سنا لگا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ لو جی مینوں آرڈر آ گیا، لیکن حدیث میں ضرور سناواں گا انشاءاللہ، میرا موضوع تاں برا ہے۔ جامع ترمذی دی روایت ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت والا دن ہوئے گا، ایک بندہ رب دے اعمال نامے نو ترازو دے اندر رکھے گا، ترازو تلنا شروع ہو جان گے، نیکیاں والا پلڑا ہلکا پہ جائے گا، برائیاں والا بھاری ہو جائے گا، نیکیاں کٹ جان گیاں، برائیاں چوکیاں ہو جان گیاں، اے بندہ پریشان ہو جائے گا۔ اللہ فرمان گے میرے بندے پریشان نہ ہو، آج ایتھے انصاف دی عدالت لگی ہے، اللہ انصاف کرے گا، پریشان نہ ہو۔ اللہ کیویں انصاف تے ہو چکے ہیں، پریشان کیوں نہ ہو ماں، مینوں سامنے نظر پہ آؤندے نیکیاں میریاں تھوڑ گئیاں نے، برائی
برائیاں میریاں چوکیاں ہو گئیاں نے، اللہ ہن پاکی پیچھے کی رہ گیا ہے۔ اللہ فرمان کے میرے فرشتیوں جاؤ اے دے عمال نامیاں نو تولو، اے نو کھولو، شاید وچوں کوئی اور شے نکل آوے۔ اے آمدے نے نیکیاں والے پلڑے وچ پے ہوئے عمال نامیاں دے رجسٹر کھول دے نے۔ حدیث وچ آندا میرے پیغمبر فرماندے نے انہاں نو ایک بطاقہ مل جاندی ہے، ایک پرچی چھوٹی جی مل جاندی ہے، اس پرچی نو لے کے آ جاندے نے۔ اللہ فرماندے نے کی لبا جے؟ اللہ بطاقہ لبی، ایک پرچی لبی ہے۔ فرمایا انہوں اتنی نیکیاں والے پلڑے دے اندر رکھ دے ہو۔ اے بندہ ویندے آندا یا اللہ ایڈے ایڈے بڑے رجسٹر پہنے انہاں نے کچھ نہیں کیتا، ایڈی کو پرچی اتھے کی کرے گی؟ رب آندا میرے بندے پریشان نہ ہو، آج انصاف ہوئے گا، عدالت انصاف دی لگی ہے۔ فرشتے رکھ دیو نیکیاں والے پلڑے جس پرچی نو رکھ دیو، اس پرچی نو رکھن دی دیر ہے۔ نبی پاک فرماندے نے نیکیاں والا پلڑا جھک جائے گا، برائیاں والا اٹھ جائے گا، نیکیاں ود جان گیاں، برائیاں تھوڑ جان گیاں۔ اے اللہ اس پرچی تے لکھیا کیے؟ فرمایا جتے لکھیا ہوئے گا اشہد اللہ الہ، پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ مطلب کیے فرمایا انہیں گناہ بڑے کیتے نے، انہیں خطامہ بڑیاں کیتیاں نے، انہیں جرم بڑے کیتے نے، پر انہیں ساری زندگی میری توحید میں جو فرق نہیں پایا، میں توحید دی برکت نال ادھے سارے گناہوں نو معاف فرما دیتا ہے، اپنی جنت دا داخلہ عطا فرما دیتا۔ کی دی برکت نال بولو؟ توحید دی برکت نال۔ تے توحید ہے کی ہے؟ اللہ اللہ۔ آخر تے دو باتاں سنا کے ختم کرا، توحید ہے کی ہے؟ بابا جی گجراتی لہجے نے توحید ہے کی ہے؟ فرماندے نے موتی لب دے نہیں بیا بہان وچوں، اور توحید سمجھیا جے، توحید سمجھیا جے، موتی لب دے نہیں بیا بہان وچوں، مچھی خشکی ریگستان وچوں، تے پت لب دے نہیں او قبرس تان وچوں۔ پڑھو لا الہ، گونج پہ جا گونج، پڑھو لا الہ۔ فرماندے نے پجے پیاس نہ شبنم چوہیاں تھی، اور پجے پیاس نہ شبنم چوہیاں تھی، ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی، اور پاپا پت نہیں منگی دے مویاں تھی۔ پڑھو لا الہ الا اللہ۔ فرماندے نے توتا بیٹھا بولے بیری تے، اور توتا بیٹھا بولے بیری تے، نیمائی جانی کانو ٹیری تے، روحاں رب دی آس دلیری تے۔ پڑھو لا الہ الا اللہ۔ تے کل بڑی کمال کرتے جے، فرماندے نے دانے بھن کے زمین وچ بھونے کیوں، اور جٹو زمیندارو، اور دانے بھن کے زمین وچ بھونے کیوں، حل شور زمین تے جونے کیوں، تے تھن چھڑ کے پوچھل کیوں جی؟ جنی مردی لمبی ہوئے دودھ نکل دے، اے بڑے کھا مار کے لے چل لے، او جی بڑا بڑا مزار ہے، بڑی عالی شان عمارت ہے، اور جدی مردی عالی شان ہوئے اللہ دی مقابلہ بولو کر سکتی؟ او بولو عالی شان عمارتاں دے اندر ستے الہ ہو سکدے؟ دانے بھن کے زمین وچ بھونے کیوں، حل شور زمین تے جونے کیوں، تے بابا تھن چھڑ کے پوچھل چونے کیوں۔ پڑھو لا الہ الا اللہ۔ تے کیڑی رنی رب رحمان اگے، اور کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نہ کیتی سلیمان اگے، پڑھ بیغ تے رکھ قرآن اگے۔ پڑھو لا الہ الا اللہ۔ آج اللہ دی توحید دے فوائد، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔
اللہ میرا بیان کرنا اپنی رضا واسطے قبول فرما لے اور تہاڈا سننا اللہ قبول فرما لے اور اللہ مینوں تانوں سارے توحید تے زندہ رکھے توحید تے موت عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ